شبیر تجھ پہ آتش دوزخ حرام ہے، نس نس میں بس گئی ہے محبت حسین کی نس۔ آؤ عزیزان گرامی، میرے تے تیرے آقا امام الانبیاء تشریف لے جا رہے ہیں۔ میرے آقا نے ویکھیا کچھ بچے کھیل دے نظر آئے۔ امام الانبیاء علیہ السلام نے انہاں بچیاں وچوں ایک بچے نو اپنے کول بلایا وے۔ جڑے ویلے امام الانبیاء علیہ السلام نے بچے نو قریب بلایا، بچہ دوڑدا آیا۔ کیوں نہ آوے؟ اے محبوب او بلا رہے نے جنہاں دے آکھے رخ وی آ جاندے نے، جڑے درختاں نو بلاؤن درخت بھی آ جاندے نے۔ مازاغ دے کاجل والے نبی مصطفیٰ علیہ السلام نے جڑے لے بلایا وے، بچہ دوڑ دا امام الانبیاء دی بارگاہ وچ آ گیا۔ آپ نے اس بچے نو قریب کیتا، میرے نبی امام الانبیاء، آپ نے اس بچے نو اپنی گود وچ اٹھا لیا۔ قربان جاواں کتنی شان اس بچے دی جنوں نبیاں دا سلطان اپنی گود وچ پیا اٹھاندا ہے۔ میرے نبی امام الانبیاء نے پیار کیتا، محبت کیتی ہے، پیار کیتا ہے اس بچے دے نال۔ میرے آقا امام الانبیاء شفقت پہ کر دینے، او دے والاں دے اندر میرے نبی نے اپنے رحمت والے ہاتھ پھیرنے شروع کیتے۔ تمام بچے ویکھ دے پینے، مصطفیٰ جانے رحمت دے صحابات پہ تک دینے۔ صحابہ عرض کر دینے والدہا دے چہرے والیا، واللیل دیاں زلفاں والیا، مازاغ دے کاجل والیا، اے مدینے دیا لاڑیا، اس بچے دے نال پیار کرن دی وجہ اے دے نال اینی محبت اینا پیار کس وجہ نال کیتا جا رہا وے؟ امام الانبیاء علیہ السلام نے فرمائی اس واسطے پیا کرنا وا، میں آپ ویکھیا وے ایک دن میرا بیٹا حسین چلدا جا رہا سی، میرا پتر حسین ٹردا جا رہا سی، اس بچے نے جتھے میرے پتر حسین دے قدم لگ دے سن اس خاک نو چم کے اکھاں اُتے لاندا میں ویکھیا ہے۔ اس بچے نو میرے حسین نال اینی محبت، اینا پیار کہ میں ویکھیا میرا بیٹا چلدا جا رہا ہے تے جتھے حسین دے قدم لگ دے نے نا اس خاک نو چمدا ہے تے چم کے چک کے اپنی آنکھاں تے لاندا ہے۔ یارو جیڑا بچہ آقا حسین دے قدماں نال لگن والی خاک نال پیار کرے، میرا نبی انہوں اینا پیار دیندا ہے، گود وچ اٹھا کے میرا نبی پیار پیا کردا ہے۔ امام الانبیاء پیار پہ کر دے نے، وہ جڑا حسین پاک دے نالین نال لگن والی خاک نال پیار کرے، نبی او دے نال پیار کردا ہے جڑا حسین نال پیار کرنا، جڑا امام حسین نال پیار رکھن والا ہے، جڑا امام حسین نال محبت رکھن والا ہے، او دے واسطے تے پھر انعام ہے، او دے واسطے انعام ہی ہو سکتا ہے۔ شبیر تجھ پہ آتش دوزخ حرام ہے، شبیر تجھ پہ آتش شبیر تجھ پہ آتش دوزخ حرام ہے، نس نس میں بس گئی ہے محبت حسین کی، نس نس میں بس گئی ہے۔ جنوں محبت ہے اتے بولو، دوجا چپ کر لو، کوئی تکلیف نہیں دیاں گا۔ نس نس میں بس گئی ہے محبت حسین کی، نس نس میں بس گئی ہے محبت۔ میرے نبی امام الانبیاء پیار پہ کر دین اس بچے نال جڑا اس مٹی نال پیار کرے جس مٹی تے آقا حسین دے قدم آ جان۔